بسم اللہ الرحمن الرحیم۔ مارکا، کے حال ہے تہاڈا؟ والو یار، ایہہ میں پنجابی وچ ولاگ تے جھنگ دی زبان وچ اس توں شروع کیتا جو میں تہانوں پچھلی واری وی دسیا ہی بھئی میں چاہنا بھئی ساڈی جیہڑی جھنگ دی، ساڈے وسیب دی بولی ہے، ساڈی زبان ہے، اسی اینوں ہک واری جیہڑا نا پیڑے چ لے آویے اس انداز وچ بھئی لوگ جیہڑی ہے کھلدے ہن ساڈیاں گلاں تے یا اسی اینوں مذاق بنائی وتے ہیں، او مذاق آلی گل نہ رہوے، بلکہ اسی ہر سنجیدہ تے غیر سنجیدہ جیہڑا وی موضوع ہووے، اوہنوں اپنی زبان دے وچ ہک واری بول کے ویکھیے تے اوہدی چس چاویے۔ او میں پچھلے ولاگ دے وچ ہک بیلی مینوں بڑا ڈاڈھا جیہا، مطلب، اس چونڈی ماری تے اوہدے چ اس لکھیا ہویا سی، میں جو کھلاں پہاڑاں دے وچ تے مگروں بدل شدل تے پہاڑ، جیویں اے ہن ویہدے پئے ہو۔ جنے جی سانوں اج پتہ لگا جھنگ وچ پہاڑ وی ہن۔ میں مزہ وی کیتا ہے گل دا، پر مینوں لگدا کار دا کوئی رولا بن گیا۔ تے چلو، میں او جیہڑا نا جی، میرے ذہن چ ایہہ گل آئی بھئی میں تہانوں ایہہ گل ونڈ لواں تہاڈے نال، تہاڈے نال سانجھی کر لواں۔ بھئی میں 20 سالاں توں اسلام آباد وچ رہنا، میں اتھے سپریم کورٹ دا وکیل ہاں تے میرے بال ہی اتھے وکیل ہن۔ اساں پورے دا پورا ٹبر وکیلاں دا ہے جی۔ تے باقی ایہہ ہک ضروری نہیں بندہ جھنگ رہندا ہووے تے جھنگ دی زبان وچ گل کر سکدا ہے۔ میں جھنگ نہیں وسدا پیا تے کوئی گل نہیں، جھنگ تاں میرے وچ وسدا پیا ہے، جھنگ آلے وی میرے وچ پئے وسدن۔ تے مینوں جناب ڈھیر سارا پیار تے ڈھیر ساری جیہڑیاں نا سانجھاں تہاڈے نال کرنیاں نے۔ ہن روز دیہاڑی اساں گلاں کرنیاں ہوئیاں تے اسی سانجھاں ونڈنیاں ہوئیاں۔ ہک تے دوست سجن میرے ایہہ گل کر چھوڑی تے ہک ہور بیلی آئی، اس مینوں آکھیا، جھنگ جیہڑا بندہ چار پیسے پلے آ ویندے نے، او جھنگ چھوڑ دیندا ہے۔ او نہیں میرا سوہنا، اجیہی گل کوئی نہیں۔ انجے جھنگ وچ ضرور رونقاں وی ہن، میلے وی ہن، پر ایہہ وی تاں ویکھو نا بھئی اسی جھنگ چھوڑ کے باہر آ کے جھنگ دے سفیر بنے ودے ہیں، جھنگ واسطے کمائیندے پئے ہیں، تے اج جھنگ ساڈے وچ وسدا تے اسی جھنگ دی گل وی کریندے پئے ہیں۔ تے بہرحال ایہہ گلاں چلدیاں رہسن، سانجھاں وی ہوندیاں رہسن، تساں سانوں چونڈیاں وی مارنیاں، اساں وی تہاڈے نال اٹکیلیاں کرنیاں۔ تے بہرحال اللہ خوش رکھے، جیندے رہو۔ اس واری اجوکا رب راکھا، مڑ سہی۔